السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا تاں ضرور کر لو۔ لو جی، اج دن ہے 9 مئی دا تے بڑا کمال دن نکلیا۔ اج کمپنی نے پورا زور لایا 9 مئی والے دن، 9 مئی دی مذمت واسطے۔ بچے بچے سارے کڈھے سکولاں توں باہر، نعرے نورے لائے اوہناں نے جناب۔ اور نعرے کی لائے، ذرا دیکھو۔ اندازہ کر لو، بچیاں دا ایہہ حال ہے۔ اوہناں وچاریاں نوں، غریباں نوں، ہاں جی، گرمی دے وچ اینا باہر کڈھیا، اوہ باہر نکل کے کہن ڈئے نیں عمران خان زندہ باد۔ ہاں جی، ایہو جیہیاں بہت ساریاں ویڈیو ہور جیہڑیاں نیں نا، اوہ ادھر ادھر تر پھر رہیاں نیں۔ جیہڑا وی کم کردے نیں، ناکام ہی ہوندا۔ لیکن خیر، بیان ایہناں نے جاری کر چھڈیا۔ تے میں بابا جی نوں پچھیا، میں کہیا، بابا جی، ایہہ کمپنی والے بیان دے رہے نیں، ایہہ کہہ رہے نیں کہ جی ایہہ جنہاں نے 9 مئی کیتا کروایا، جو کیتا کرایا تے ایہناں نے آپ ہی ہے، جو وی کیتا کرایا۔ ہاں، جنہاں تے ایہہ پاندے نیں، مطلب پی ٹی I دے، اوہ کہندے نیں جی ایہناں نال کوئی گل بات نہیں ہوئے گی، ایہہ انتشاری ٹولا فلانا ڈھینگڑا، ایہناں نال کوئی ڈیل نہیں، کوئی گل بات نہیں، ایہناں نوں بھگتنا پئے گا۔ دھمکی لا دتی بابا جی۔ تے بابا جی کہندے نیں کوئی نہیں ہے، ایہناں دی دھمکیاں نوں اینا سیریس نہیں لینا چاہیدا۔ میں کہیا، بابا جی، اوہ کیوں؟ بابا جی کہندے، تھک کے چٹدے نیں۔ دیکھو، بابا جی گل دا برا نہیں منانا۔ ہاں، بابا جی گل سدھی کردے نیں۔ ہاں، کہ میں اکثر، مینوں تے ہن عادت ہو گئی نا بابا جی نال گل بات کردے، تے بابا جی سچ بولدے نیں، اوہناں دی اندروں گہری گل ہوندی، ذرا سمجھیا کرو اوہناں نوں۔ میں وی پچھیا، بابا جی، ذرا وضاحت کر دیو، میں تے سمجھ گیا۔ ہاں، لوکاں نوں سمجھان واسطے، کوئی کمپنی دے بندے وی سن رہے ہوندے نیں، غصہ کر جاندے نیں کہ یار، اسی تھک کے چٹن والے آں، ایہہ گل کی کر۔ اوہ لٹرلی ایہی سمجھدے نیں کہ اوہ تھک کے تے چٹن والا کم۔ ہاں، نہیں، اوہ نہیں، بابا جی دی گل دا مطلب ہور ہوندا ہے۔ میں کہیا، بابا جی، ذرا وضاحت کر دیو۔ بابا جی فرمان لگے، دیکھو، ایہناں نے پہلے بے نظیر نوں تھکیا، فیر اوہنوں چٹیا۔ میں کہیا، اوئے ہوئے، بلے بلے بلے، سمجھ لگ رہی ہے۔ بابا جی کہندے، فیر ایہناں نے نواز شریف نوں تھکیا، اوہنوں فیر چٹیا، اوہنوں فیر تھکیا، فیر چٹیا، فیر تھکیا، فیر چٹیا۔ بابا جی کہندے، عادی مجرم نیں۔ ہاں، ایہہ جیہڑا نا زرداری نوں وی تھکیا، فیر چٹدے نیں۔ بابا جی کہندے، اوہی ہے، دیکھو ایہہ کی کہندے سی ایہہ نواز شریف بارے، بس ایہہ ختم گیا، یہ وہ، لیکن فیر چٹیا۔ ایہہ بابا جی کہندے، ایہنوں چٹن چٹان دی عادت ہے ایہناں نوں۔ ایہہ ہن جو کہہ رہے نیں نا کہ ایہہ 9 مئی فلانا، بابا جی کہندے، اوہ دن دور نہیں، ایہہ وی چٹن گے۔ ہاں جی، بابا جی کہندے نیں، ایہناں دے حالات جیہڑے نیں بہت ماڑے ہوئے نیں، بیڑے غرق ہوئے پئے نیں۔ پتہ ایہناں نوں وی ہے کہ ساری قوم تھو تھو اور آخ تھو کرن ڈئی ہے۔ اوہ ہن اوہ جیہڑا تھو تھو کرن ڈئی نا، جے ہن زیادہ دیر کیتی نا تے اوہ وی چٹنا پینا ہے جگہ جگہ تے۔ ہاں، ایس کر کے بابا جی کہندے ایہناں نوں عقل لینی چاہیدی ہے، ہوش دے ناخن لین کہ دیکھن عوام کتھے کھڑی ہے۔ لیکن بابا جی کہندے فرق کوئی نہیں پیا۔ دیکھو، جیہڑی آخری پچھلے سال 9 مئی دا حساب کتاب چلیا، پکڑ دھکڑ، لٹ مار، جیہڑا نا اوہ گھراں چادر چار دیواری، خواتین دا ایہناں دی عزت پامال کیتی ایہناں نے۔ تے اج کی ہو رہیا؟ بابا جی کہندے ایہہ اوتھے ہی کھڑے نیں جتھے پچھے کھڑے سن۔ ہاں جی، ایہناں نوں کوئی غیرت نہیں، کوئی شرم نہیں۔ بیان دیکھو ایہناں دے کہ جیویں ایہناں ورگا لاما ہی کوئی نہیں گا۔ ہاں، ایہناں دے کرتوت دیکھو، ایہناں دے کم دیکھو، اج کی ہو رہیا؟ پولیس چھڈ دتی فیر۔ ہاں جی، عورتاں تے، بچیاں تے، ہر جگہ تے ایہناں نے بیڑے غرق کر تے۔ جیہڑے پرامن شہری باہر نکل رہے نیں، لاٹھی چارج کروا رہے نیں۔ ایہہ پولیس والیاں تے کم ہی کوئی نہیں۔ ہاں، پچھے بیٹھے نیں وڈے۔ ہن اسی ایہہ وی نہیں کہہ سکدے کہ بھئی ایہہ مائی کروا رہی ہے، ایہہ نواز شریف کرا رہیا ہے۔ او بھئی، اوہ آپ ایہناں تے ڈیپینڈ کردے نیں۔ ہاں جی، ایہہ ہلکا جیہا ہتھ پچھے کرن تے اوہ ڈگ جان گے، ختم ہو جائے گا۔ اوہناں دی کہانی کوئی نہیں اوہناں دی۔ تے بابا جی فرماندے نیں کہ یار، ایہہ سارا سسٹم ہو رہیا ہے۔ میں کہیا، بابا جی، عقل تے ایہناں نوں کوئی نہیں، ایہناں دا چکر کی ہے خان صاحب دے نال؟ کوئی ایہناں دی کوئی ذاتی دشمنی ہے، کوئی رنجش ہے، کی چکر ہے، کی ہو رہیا ہے؟ بابا جی فرماندے نیں کہ آسانی واسطے میں سمجھا دینا واں، بلکہ تہانوں کجھ سنا دینا واں۔ ہاں جی، بس تسی سمجھ لو کہ خان دا اور ایہناں دا، کمپنی دا چکر ایہہ وے جیہڑا ہن تسی سنو گے۔ سنو ذرا۔ بچپن دے وچ ہی کسے بندے نے ایہدے نال زیادتی کر لئی۔ اچھا۔ ایہنے قسم کھادی کہ وڈا ہو کے اس بندے کولوں بدلہ لاں گا۔ ایہہ وڈا ہویا، ایہنے پستول لئی، گھوڑا لیا تے بندے نوں لبھن نکل گیا۔ ہاں۔ اوہ 3 سال اوہ بندے نوں لبھدا رہیا۔ اوہ 3 کو سال بعد بندے دا پتہ لگا۔ اوہدے پنڈ گیا، اوہدے گھر گیا، اوہدے کمرے چ گیا، اوہنے فیر کنڈی لا لئی۔ ایتھے رکھ ملنگے۔ بابا جی کہندے، لگی سمجھ؟ میں کہیا، بابا جی، مینوں تے لگ گئی ہے۔ ہاں، بابا جی کہندے، ایہہ ہمیشہ غصہ کردے نیں اپنی پرانی جیہڑی خان نے ایہناں نال زیادتی کیتی۔ ہاں، اوہدا، حالانکہ ایہہ زیادتی کہندے نیں، خان ٹھیک کردا ایہناں نال۔ تے غصہ چ آ کے انتظار کردے نیں، فیر تیار ہوندے نیں، فیر جیہڑا نا حملہ کرن واسطے جاندے نیں تے عوام ایہناں نوں نا خان دے کمرے چ دھک دیندی اے۔ اگوں خان فیر کنڈی لا لیندا اے۔ ہاں، ایہناں دے بیڑے غرق ہو جاندے نیں۔ ہاں، بابا جی کہندے نیں، خان نے فیر کنڈی لا لئی اے۔ ہن چیخو پکار کر رہے نیں کہ سانوں باہر کڈھو۔ ہاں جی، فیر باہر نکلے، فیر ایہی کم، او بھئی تسیں چھڈ کیوں نہیں دیندے؟ ہاں، کھیڑا۔ ہاں، آ جاندے نیں کہ معافی منگو، ساڈے نال زیادتی ہوئی۔ اگلا فیر کنڈی لا لیندا۔ اج تہانوں دسدا میں کیویں ہوندی زیادتی۔ ہاں، بابا جی کہندے ایہہ ہو رہیا، ایہہ ریلیشن اے ایہناں دا۔ ہاں، تاں ہی غصہ کردے، لیکن ایہناں نوں ہن غصہ چھڈ دینا چاہیدا اے۔ ہاں جی، تے ایہہ سارا سسٹم اے۔ تے میں کہیا بابا جی، اج بڑا عرس اے، بڑا میں کہنا واں کہ بلے بلے ہوئی پئی اے اج، تے تسیں جانا سی دربار تے۔ بابا جی کہندے، اوہ دربار جلی کٹی بلڈنگ والا؟ میں کہیا جی بابا جی اوہی۔ بابا جی کہندے، میں گیا واں، چدراں میں لے گیا نال۔ میں کہیا بابا جی، چدراں چڑھان والیاں؟ بابا جی کہندے، ہاں چڑھان والیاں ای، ہور پان والیاں؟ بابا جی کہندے، پان والیاں دوجیاں ہوندیاں، ایہہ چڑھان والیاں میں لے کے گیا۔ تے میں گیا بابا جی کہندے اوتھے بلڈنگ تے، تے اوتھے کھڑے سن، تے اوہ کہن لگے، آؤ جی، بسم اللہ۔ بابا جی آئے نال، بابا جی کہندے، میں ڈھول منگا لیا۔ پہلے تے پائی میں دھمال اوتھے کہ دھن دھنا دھن دھن۔ بابا جی کہندے نیں بڑا جشن ہویا۔ ہاں، اوہدے بعد کہندے، بابا جی آؤ تے چدر چڑھاؤ۔ تے بابا جی کہندے، نہیں، میں چدر نہیں چڑھانی ایہدے تے، دربار تے نہیں چڑھانی۔ اوہ کہندے، فیر تسیں چدراں کاہتے لے کے آئے او؟ بابا جی کہندے، اک چدر میں چڑھانی اے ڈڈو تے۔ بابا جی ڈڈو نہیں بھلدے۔ ہاں، تسیں جو مرضی سمجھو۔ بابا جی کہندے، خاص میں لے گیا، پھلاں والی چدر سی اوہ۔ بابا جی کہندے، 800 روپے دی لئی اے میں چدر۔ ہاں، میں کہیا، بابا جی تے دوجی؟ بابا جی کہندے، دوجی نہیں چدر میں اپنے کول لے کے، میں درزی نوں دینی اے۔ میں کہیا، درزی نوں کیوں دینی؟ بابا جی کہندے، اوہدی قمیض سوا کے تے لاڈو نوں دینی اے، 800 والی پھلاں والی قمیض۔ ہاں جی، میں کہیا، بابا جی ایہہ تے زیادتی اے، گئے تسیں دربار تے او۔ ہاں، تے بابا جی کہندے، نہیں، اوہ چدر نہیں۔ بابا جی کہندے، میں شلوار لاہ کے اوہ ٹنگ آیا۔ میں یار، بابا جی، ایہہ کی گل ہوئی یار؟ چدراں تسیں سانبھ لئیاں تے شلوار لاہ کے ٹنگ آئے۔ بابے کہندے، ہاں بھئی، اوس دربار تے شلواراں ای ٹنگیاں جا سکدیاں، ہور کجھ نہیں۔ میں، بابا جی، اوہ کیوں؟ بابے کہندے، اوہ اپنا جیہڑے پیر نیں، اوہ ایہی تاں کردے آ، لوکاں دیاں شلواراں لاہندے آ تے اگوں پچھوں فلماں بناندے۔ بابا جی کہندے، جداں ای میں شلوار لاہ کے ٹنگی آ نا اوتھے، اوہ کیمرے لے کے آ گئے باہر۔ اوہ کہن لگے، او بناؤ بابے دی فلم بناؤ اگوں پچھوں۔ بابا جی کہندے، میں دھوتی وی پائی سی۔ ہاں، اوہ کہندے، بابا جی انج نہیں، دھوتی وی ٹنگو، فیر حاضری قبول ہونی آ۔ تے بابا جی کہندے، یار ایہہ تے کم بڑا خراب ہو جانا، شلوار میں ٹنگ دتی۔ بہرحال بابا جی کہندے، اوہناں نے محبت ای اینی کیتی۔ ہاں، میں کہیا، کی مطلب؟ بابا جی کہندے، اوہناں نے اٹاں بنھیاں دو، میں دھوتی وی لاہ دتی۔ بابا جی کہندے نیں، دھوتی اوتھے لہرا رہی آ۔ ہاں، تے اوہ کہن لگے کہ بس تسیں کامیاب ہو گئے، کوئی مسئلہ نہیں اے۔ ہن تسیں 9 مئی دی مذمت وی کردے او، آئے او۔ تے بابا جی کہندے، میں مذمت کر تی اوہناں ساریاں دی۔ بابا جی کہندے، ایہہ تاں کرانے او، تسیں آپ ای تاں کروایا، تہاڈی نہیں مذمت کرنی تاں ہور کیہدی کرنی آ؟ اوئے ڈپٹی اوئے، آ لیا ڈالا۔ لگی سمجھ؟